تعارف دے محتاج نہیں۔ تشریف لے آندے نے، انہاں دی واری نہ آئی، انہاں ماجھی سلطان جاونا ہے۔ جناب سردار مہر اللہ دتہ ندیم نارا صاحب۔ ہن میرا دل سخاوت گوار انج اے پئی بنی کھلوتی ہے، پچھلے پچھلے نال جانن، ساریاں جاونا، سارے کھلو کے نمبر تے پڑھنے آں۔ واہ واہ۔ اعتراض ہو جاوے نا تو بہتر نہیں ہے، ہر سر ترتیب نال پڑھنا چاہیے۔ جی۔ میری حقیقت، ہن میں عقیدت توں پہلے اک گل آکھنی پے گئی ہے، میرے توں بعد بندے گلاں کریندے رہسن۔ بھائی فضیل محسن کھرل صاحب، تمام سامعین، بھائی جان، ہکے تھیں دے وچ نا جی، ہک میراثی، ہک بندہ ہور رل کے خوش قسمتی نال ہکے تھیں اچ جم پئے۔ میں کدی لطیفہ نہیں آکھیا۔ واہ واہ۔ ہکے تھیں اچ جم پئے۔ خوش قسمتی نال ہکے سکول دے وچ پڑھدے رہے رل کے، ہکے جماعت دے وچ۔ اگلی خوش قسمتی تے کہ بھئی ملازمت واسطے بھرتی ہوئے تاں دونوں جنے جی ہکے محکمے دے وچ پولیس ہی بھرتی ہو گئے۔ جداں پولیس ہی بھرتی ہو گئے، اگاں انہاں دی تعیناتی ہوئی تاں اس ویلے جناب عالی نجم صاحب ہکے شہر دے وچ، ہکے ضلع چ، ہکے تھانے چ ہو گئی۔ واہ واہ۔ ہن دوویں پچھوں ٹرے ہوئے ہن، ہک وڈا تھانے دار، ہک چھوٹا تھانے دار۔ میں دوئے لفظاں نہیں، تہانوں سادے لفظاں دے سمجھاواں۔ ہک وڈا تھانے دار، ہک چھوٹا تھانے دار۔ جیلے گھروں روانگی گئے نا، راہ چ ہک دوئے نوں گل سمجھائی نے کہ بھئی توں مینوں ملک صاحب آکھنا، میں تینوں ملک صاحب آکھنا۔ شاباش۔ واہ واہ۔ میں تینوں ملک صاحب، میری گل تاں مک گئی ہے کہ میں تینوں ملک صاحب آکھنا، توں مینوں ملک صاحب آکھنا۔ دوویں ڈیوٹی تے جاون، ہکے محلے دے وچ، ہکے گلی دے وچ، گھر نال آن نے، ہٹ کے آون، سوانیاں دا رولا تے بالاں دا مکدا کوئی نہیں۔ روزانہ وڈے تھانے دار نوں چھوٹے تھانے دار نال شکایت ہووے، بیوی وڈا تھانے دار یا آوے گھر تاں اس نوں آکھے جی، اج اوہدے بالاں ساڈے بالاں نوں ماریا، بڑی زیادتی کیتی نے۔ دو چار دن ملک صاحب برداشت کر سکے، پنجویں دن گئے تے او چھوٹے تھانے دار نوں سدیا نے، اس آکھیا، ملک صاحب، ملک صاحب تاں تہانوں خدا بنایا۔ ہن میرے ول توجہ کرنی ہے تاں تہانوں لطیفے دی سمجھ آسی۔ واہ واہ۔ کہ ملک صاحب تاں تہانوں خدا بنایا ہے، بہرحال کجھ اے بالاں نوں سمجھایو جی۔ شاباش، واہ واہ، واہ واہ۔ بہرحال اے بالاں نوں سمجھاؤ جی۔ اس آکھیا، بسم اللہ ملک صاحب جی، وڈے تھانے دار، تہانوں خدا تے محمد و آل محمد بنایا، بہرحال تسی کوئی دھیان کرو جی۔ واہ واہ واہ۔ بس میں اتنی اک گل سمجھاونا چاہنا جی۔ توجہ کرو میرے واجب القدر، واجب الاحترام، مکرم و محترم سامعین۔ تہاڈا تے میرا امام، مومناں دا مشکل کشا، ملنگاں دا حاجت روا، ہک میدان جنگ دے وچ موجود ہن۔ واہ واہ۔ دشمن دی صف دے وچوں ہک دشمن کافر نکلیا، مقابلے واسطے میدان وچ آیا۔ میدان وچ آ کے علی نوں آکھدا کہ علی، وار کر۔ شاباش، شاباش۔ علی آکھیا، کمینہ، تینوں پتہ نہیں کہ ساڈی نسل وچ ہی نہیں کہ اسی پہلا وار کریے۔ واہ واہ واہ۔ واہ واہ۔ ساڈی نسل وچ ہی نہیں کہ اسی پہلے وار کریے۔ شاباش، شاباش۔ بھائی جان، رولا مکا لو۔ بیگ دے اُتے بیگ لا لو جی۔ ساڈی نسل وچ ہی نہیں کہ اسی پہلے وار کریے۔ تیرا کم ہے توں وار کر۔ دشمن وار کیتا ہے، علی دفاع کیتا ہے، پہلے وار تے جناب نجم صاحب تلوار ترٹ گئی ہے، کھرل صاحب۔ ہن کم تاں ایہہ آ کہ دشمن آ خون دا پیاسا ہا، علی وار کریا تے اوہنوں سر قلم اس دا کر دیویا، مگر سخی آ، اس نے اس تے وار نہیں کیتا۔ دشمن چلاک آ، اس سوچیا سخی سدیندن، مردا پیاں، کوئی چال چلاں۔ اوہنے چلاکی کیتی علی توں، علی دی تلوار منگ لئی، سخی آ، اس تلوار ہی عطا کر۔ شاباش، واہ واہ واہ۔ بسم اللہ یار، اجاں تئیں سندے بیٹھے ہو جی۔ علی تلوار عطا کر دتی۔ جداں تلوار عطا کر دتی، دشمن تلوار پھد کے آکھیا، اس آکھیا، علی، تینوں پتہ نہیں کہ میں تیرا دشمن ہاں؟ اس آکھیا، او کمینہ، میں جاننا، میں اس گھرانے چوں ہاں جیہڑا غیب دا وی جاننے آں، حاضر دا وی جاننے آں، پار ہوون والا وی ویکھدے پئے آں، ارار ہوندا وی ویکھدے پئے آں، حتی الوسع کہ کائنات نوں تلی دے اُتے رائی دے دانے دے برابر ویکھ رہے آں۔ مینوں پتہ ہے توں تاں میرے سامنے میرے دشمن the heart چوں نکل کے آیا، توں میرے خون دا پیاسا ہے، خون دا پیاسا ہے۔ تاں دشمن آکھیا، فیر مینوں تلوار کیوں دتی؟ اس آکھیا، میری اک مجبوری ہے۔ جیہڑی مجبوری ہے کھرل صاحب، میں دسنا چاہنا کہ مولا نے کیا فرمایا کہ بسم اللہ جی، بسم اللہ بھائی جان۔ مولا علی علیہ السلام نے جیہڑا ارشاد کیتا جی، میں دسنا چاہنا، مینوں مشکل کشا آہدن، بس انہاں لفظاں نال میرے نال رہنا، میں مشاعرہ تھوڑے جیہے وقت وچ کلوز کرنا۔ مینوں مشکل کشا آہدن، کہاوت دا بھرم رکھنا ہے۔ واہ، واہ، واہ۔ مینوں مشکل کشا آہدن، مینوں مشکل کشا آہدن، کہاوت دا بھرم رکھنا ہے۔ حق آں میں حقیقت دی تلاوت دا بھرم رکھنا ہے۔ مینوں مشکل کشا آہدن، کہاوت دا بھرم رکھنا ہے۔ حق آں میں حقیقت دی تلاوت دا بھرم رکھنا ہے۔ ندیم اتھوں سوالی کوئی کدی مایوس نہیں ولیا۔ ندیم اتھوں سوالی کوئی کدی مایوس نہیں ولیا۔ سخی مینوں خدا لکھیا ہے، سخاوت دا بھرم رکھنا ہے۔ اور اس دے نال میں کلوز کر دیاں بھائی جان، کہ بڑی مہربانی۔ سخاوت دا بھرم رکھنا ہے۔ بڑی مہربانی بھائی۔ سخاوت دا بھرم رکھنا ہے۔ اور کھرل صاحب، میرے معزز سامعین، میں اک گل کرنا چاہنا کہ بھائی جان، میجاں کئی نہیں بدن تے ڈر ودا لگدا ہے۔ واہ بھائی، واہ، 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 واہ۔ میجاں کئی نہیں بدن تے ڈر ودا لگدا ہے۔ شاہ زور قصائی آ وڑیا ہے۔ واہ، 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 واہ۔ میجاں کئی نہیں بدن تے ڈر ودا لگدا ہے۔ شاہ زور قصائی آ وڑیا ہے۔ میجاں کئی نہیں بدن تے ڈر ودا لگدا ہے۔ شاہ زور قصائی آ وڑیا ہے۔ ہن رکھیاں ہڈیاں کے تگنا ہے، لوہے بور قصائی آ وڑیا ہے۔ واہ، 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 واہ۔ مہربانی صاحب، بڑی مہربانی۔ واہ، واہ، واہ۔ مینوں بھائی نجم آکھنا چاہیدا ہے نا جی، اللہ دے پیغمبر حضرت صالح دی ڈاچی نوں قتل کرن والے چار بندے۔ شاباش، شاباش۔ مگر، بے شک، بے شک۔ جداں غرق ہوئی اللہ دے عذاب دے وچ تاں پوری قوم تباہ ہوئی۔ تباہ کس تے ہوئی، غرق کس تے ہوئی؟ کہ خاموشی آ مقصد۔ مقصد صرف اور صرف خاموشی آ۔ اس واسطے میں تاں آکھدا وداں کہ میجاں کئی نہیں بدن تے ڈر ودا لگدا ہے۔ میجاں کئی نہیں بدن تے ڈر ودا لگدا ہے۔ شاہ زور قصائی آ وڑیا ہے۔ ہن رکھیاں ہڈیاں کے تگنا ہے، لوہے بور قصائی آ وڑیا ہے۔ اور سانوں اگلیاں چونڈ کے کھا چھڈیا ہے۔ سانوں اگلیاں چونڈ کے کھا چھڈیا ہے۔ ہک ہور قصائی آ وڑیا ہے، دل گردے کڈھ کے کھا ویسی، وڈا چور قصائی آ وڑیا ہے۔ واہ، واہ، واہ۔ مہربانی یار۔ یار ساؤنڈ والیا، مہربانی کر، اتھے بندے چوکھا پڑھسن۔ میرے طرح ہک ہک شعر، میرے جیہا کمزور بندہ تاں دوآ شعر اتھے نہیں پڑھ سکدا جی۔ اور بھائی جان، نہ گرجے وچ نہ مندر وچ سنا اظہار مسجد وچ۔ شاباش، شاباش۔ نہ گرجے وچ نہ مندر وچ سنا اظہار مسجد وچ، توں جو چاہنا ہے میں لکھ دینا، لکھا اقرار مسجد وچ۔ شاباش۔ اور ملاں دے خطاب اندر خدایا نت پئے کیوں ہوندن؟ ملاں دے خطاب اندر خدایا نت پئے کیوں ہوندن؟ مسلماناں دے کلمے تے سدا نروار مسجد وچ۔ اور دوہے ہی جھکدے تے منگدے ہیں، تفرقہ ہے عقیدے دا۔ دوہے ہی منگدے تے جھکدے ہیں، تفرقہ ہے عقیدے دا۔ اوہدا پروار مندر وچ، میرا پروار مسجد وچ، میرا پروار مسجد وچ۔ اور اوہدی عظمت اجاں پچھدن جو ہا پشت نبوت تے۔ اوہدی عظمت اجاں پچھدن جو ہا پشت نبوت تے۔ جداں تسبیح ودھا چھوڑی خدا دے یار، جداں تسبیح ودھا چھوڑی خدا دے یار مسجد وچ۔ اور شیعہ سنی دا رولا چھڈ، ندیم اللہ نوں سجدہ کر۔ شیعہ سنی دا رولا چھڈ، ندیم اللہ نوں سجدہ کر۔ اے ہتھ بنھن تے چھوڑن دے نہ کر نروار مسجد وچ۔ اور سخی حق تے سخا ہوندا اے، سخاوت فرض سمجھی کر۔ سخی حق تے سخا ہوندا اے، سخاوت فرض سمجھی کر۔ توں سچا ہیں تاں باطل دی عداوت فرض سمجھی کر۔ ندیم اللہ دا حکم اے یا عمل پیرا اسے تے ہو، ظلم جابر دا ودھ جاوے، بغاوت فرض سمجھی کر۔ ظلم جابر دا ودھ جاوے، بڑی مہربانی سر، ظلم جابر دا ودھ جاوے، بغاوت فرض سمجھی کر۔ اور کوئی حق منگے تاں ہس کے دے، الگ منگے بغاوت کر۔ محبت ونڈ، جے نفرت دی کوئی اگ منگے بغاوت کر۔ ندیم اتنا وی سستا نہیں، ضمیر انمول دولت ہے۔ کوئی سر منگے تاں او جانے، جے پگ منگے بغاوت کر۔ اور بھائی جان، سر صدقہ سمجھ کے واریا سر، ساری عمر جنہاں دی سنے۔ کوئی حکم ندیم نہ رد ہونے، تے حدے ہر دستور دے بھنے۔ اور ہتھ جوڑے نیواں سر کر کے، جیندے کل فرمان، جیندے کل فرمان پئے منے، اوہدی مرضی ڈکھدیاں زخماں تے گھتے لون یا پٹیاں۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ شاباش، شاباش۔ علی پتر، اس مائک نوں یار ونگار تے آئے ہو، جنہاں توں پیسے لینے نیں۔ میرا پتر اگاں ہوویے تاں ویندا، کے کریے؟ بڑی ڈکھ۔ جی، دوبارہ حکم ڈیا کہ سر صدقہ سمجھ کے واریا سر، ساری عمر جنہاں دی سنے۔ کوئی حکم ندیم نہ رد ہونے، حدے ہر دستور دے بھنے۔ اور ہتھ جوڑے نیواں سر کر کے، بھائی جان، جیندے کل فرمان پئے منے، اوہدی مرضی اے ڈکھدیاں زخماں تے گھتے لون یا پٹیاں بنھے۔ اور شالا جیوے، بھائی جان، ایہدا مائک کھول دیو، ایکو کنٹرول کر لو۔ ہور اس دے وچ ایڈا کیہڑا ساڈے نال کہہ نہیں صاحب جیہڑے کہ بھئی اگر ہم نہ ہوئی تاں اسی نہیں پڑھ سکنا۔ جی۔ شالا جیوے، جی کے سکھ مانے، میرے من منکھاون جوگا۔ بد دعا نہیں دیونی، ہک دا ہک اے، وادھو درد ودھاون جوگا۔ بد دعا نہیں دیونی، ہک دا ہک اے، وادھو درد ودھاون جوگا۔ تے ہسے ہاسے ڈھیر زمانے توں، مینوں روز رواون جوگا۔ بے جرم ندیم دے زخماں تے نت لون وگاون جوگا۔ باہیں ادن توں لولیاں ہوئیاں، باہیں ادن توں لولیاں ہوئیاں۔ سنگتاں دے پڑ وچ سنگت دیاں تے باہیں ادن توں لولیاں ہوئیاں۔ سنگتاں دے پڑ وچ سنگت دیاں باہیں ادن توں لولیاں ہوئیاں، بھئی اوہدے منہ نفرت دی زہر دیاں اوراں جدن کرولیاں ہوئیاں۔ تے مڑ شکلاں من پھٹیوڑ دیاں، بھئی انج وانگ بے حولیاں ہوئیاں، جیویں دل مضروب دے زخماں تے کئی مرچاں دھولیاں ہوئیاں۔ اور چراغ ہاں میں محبت دا، ضیا میری وراثت ہے۔ چراغ ہاں میں محبت دا، ضیا میری وراثت ہے۔ خود غرضاں دی نگری وچ وفا میری وراثت ہے۔ اور ظلم سہہ کے میں ظالم نوں ہی کدی کیتا پلوتا نہیں۔ واہ، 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 واہ۔ ظلم سہہ کے میں ظالم نوں ہی کدی کیتا پلوتا نہیں۔ میں دشمن نوں ہی کر دینا دعا، دعا میری وراثت ہے۔ اور میں دوزخ وچ کیوں جاواں، خدا واحد منیندا ہاں۔ میں دوزخ وچ کیوں جاواں، میں دوزخ وچ کیوں جاواں؟ تمام شعراء نوں دعوت دیندا پیاں کہ میں دوزخ وچ کیوں جاواں؟ خدا واحد منیندا ہاں، میں امتی ہاں محمد دا، جزا میری وراثت ہے۔ اور گنہگاراں گناہ ہوندن، فرشتہ نہیں میں بندہ ہاں۔ واہ، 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 واہ۔ جناب کلیار صاحب، ملک ریاض صاحب، بسم اللہ بیٹے، بہت خوبصورت نجیب کہ ہاں، گنہگاراں گناہ ہوندن، فرشتہ نہیں میں بندہ ہاں، اولاد آں ابن آدم دی، خطا میری وراثت ہے۔ واہ، واہ، واہ۔ اولاد آں ابن آدم دی، خطا میری وراثت ہے۔ مہر ارشاد، مہر مظہر پنوار، ملک ریاض صاحب، میرے عزیز بابر صاحب، تہاڈے حکم نال غزل پڑھدا پیاں کہ شعر میرے نال توجہ کرنی ہے جناب، کہ بہت ہی خوبصورت مقطع میری، میں ضرور ساریاں دے حکم تعمیل کرساں جی۔ بسم اللہ جی، ارشاد صاحب، بڑی مہربانی مہر جی۔ جی ہاں، میرے مقطعے نال رہن، بڑی مہربانی بھائی جان، کہ گنہگاراں گناہ ہوندن، فرشتہ نہیں میں بندہ ہاں، اولاد آں ابن آدم دی، خطا میری وراثت ہے۔ اور کھرل صاحب، میرے مقطعے نال رہنا کہ ندیم ابے دی پگڑی نوں کدوں کوئی داغ کیوں لگے؟ واہ، واہ، واہ۔ ندیم ابے دی پگڑی نوں کدوں کوئی داغ کیوں لگے؟ ندیم ابے دی پگڑی نوں کدوں کوئی داغ کیوں لگے؟ توجہ کرنی ہے کہ ابے دی پگڑی نوں کدوں کوئی داغ کیوں لگے؟ کہ ماں میری ہے غیرت مند، انا میری وراثت۔ واہ، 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 واہ۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ بڑی مہربانی مجیب۔ ہاں، انا میری وراثت ہے۔ اور حکم آیا جی دوہڑے دا کہ ہاں، جداں ہوندن بخت ٹکانے تے سر قدمیں جھکدن ہر دے۔ میں تمہیداں نہیں کرنا چاہندا جی، وقت مد نظر رکھدیاں کہ جداں ہوندن بخت ٹکانے تے سر قدمیں جھکدن ہر دے، سر قدمیں جھکدن ہر دے، تے اوداں گنیاں ای گین اچ نہیں امدے درباری منگتے در دے، تے وین کیتیاں دیس تے ہو ویندن بھائی جان وجکارے، وجکارے خوف تے ڈر دے، پر ہرے سائت ندیم تاں وڈھ لیندن کتے رکھے ہوئے اپنے۔ یار، اجاں تائیں گلاں بیٹھے تے تہاڈی مرضی، میں تہانوں اس توں شوخ ہور نہیں سنا سکدا۔ ہرے سائت ندیم تاں وڈھ لیندن کتے رکھے ہوئے اپنے گھر دے۔ اور جینوں دے کے پر پیا اڈن سکھایا ہے، پرواز دسیندن مینوں۔ مہر ناصر، جینوں دے کے پر پیا اڈن سکھایا ہے، پرواز دسیندن مینوں۔ میرے دتے ہوئے تخت دی آفر تے کسا اج سمجھیندن مینوں۔ تے دتے کیوں پئے ہتھ، دتے کیوں پئے ہتھ کم ظرفاں تے ارمان مریندن مینوں، جو کتے پلے ہوئے میریاں ٹکراں تے افسوس وڈھیندن۔ بڑی مہربانی، بڑی مہربانی مہر صاحب، بڑی مہربانی جی، بڑی مہربانی جی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ کیوں جو جیویں عامل کامل لکھدیاں باقی سمجھیندن بھرم تویت اچ۔ جیویں عامل کامل لکھدیاں باقی سمجھیندن بھرم تویت اچ، انجے ہوندا ہے مسئلہ زندگی دا، گھتی نہ پیا فرق پریت اچ۔ کیوں جو سچے مذہب دے سچیاں فرضاں دی ہوندی ونڈ نہیں نمک پلیت اچ۔ غیور نمازی مر ویندا ہے، کتا ویکھے جدن مسیت۔